السلام علیکم جی دوستو، تہاڈا اپنا لالہ وقار۔ تے اج میرے پنڈ دی سب نالوں خوبصورت جیہڑی چیز، سب نالوں خوبصورت اللہ پاک دا گھر وا، جیہڑا میرے پنڈ دے وچ سب نالوں زیادہ خوبصورت آ۔ تے اج ماشاءاللہ ایہدی تہانوں اسیں سارے مسجد دی وزٹ کرواواں گے کہ ایہہ دیکھو کڈا خوبصورت بنایا اے۔ ایہہ منار آ مسجد دا ماشاءاللہ۔ اور ایہہ تسیں دیکھ رہے او ایہدی ہائٹ، ایہہ وی اک مسجد سب نالوں ساڈے پنڈ دی زیادہ خوبصورت، مسجد دی خوبصورتی دے وچ سب نالوں زیادہ کردار منار دا وا۔ دیکھو ماشاءاللہ بڑا پیارا لگ رہیا۔ اور ایہہ ساڈے پنڈ دے ای بندے آ۔ ایہہ دیکھو، ایہہ ماشاءاللہ۔ ایہہ تہانوں ہن وضو خانے والی سائیڈ تے لے کے چلاں۔ ایہہ وضو خانہ۔ ایہہ دیکھو ماشاءاللہ دعاواں لکھیاں، جس طرح چینی پتھر، ایہہ اوہ۔ ایہہ ساڈا یعنی کہ ایہہ ہیگا، آہ صحن ہیگا وا۔ صحن چ وی پتھر لگا، اتے چھت لگی، اگر گرمیاں نوں یعنی کہ پرابلم نہیں ایڈی بندی یا عید تے یا جداں کوئی حساب کتاب آ۔ ایہہ ہن تہانوں دکھاواں گے کہ ایہہ ماشاءاللہ تے پتھر دے وچ ایہہ دیکھو، ایہہ نعلین پاک سرکار صلی اللہ علیہ وسلم دے نقش پائے مبارک، ایہہ قرآن پاک دی شکل بنائی اے اور آیت الکرسی لکھی اے۔ ایہہ عکس عمامہ شریف حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور ایہہ روضہ رسول دی تصویر، نال چارے صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ دے نام، حضرت ابوبکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ۔ ایہہ دعائے قنوت، یعنی کہ رہنمائی وی ہو جاندی اے نا، کئیاں بندیاں نوں نہیں آؤندی، فیر بندہ دیکھ لیندا وا۔ اپر درود پاک پڑھ لکھیا، ادھر کلمہ شریف، ایہہ وی درود پاک لکھیا۔ ایہہ خانہ کعبہ شریف دی تصویر اے۔ ایہہ حجرہ ہیگا وا مسجد ساڈی دا۔ ایہہ اگے برآمدہ آ گیا جی۔ اوہ وی دس دیو۔ ایہہ برآمدہ جی۔ اور ایہہ دیکھو جی، سب توں مین چیز جیہڑی ساڈی مسجد دی اے، میں جا کے اندر تہانوں دکھاؤنا واں۔ ایہہ ہن تہانوں برآمدے دا وزٹ ویکھو کیسا ماشاءاللہ، ایہہ چار چفیر جدھر دیکھو گے سکون ای اک اپنا، اللہ دے گھر دے وچ اک اپنا ای سکون آ۔ ایہہ دیکھو، ایہہ وی دعائے قنوت لکھی، اپر پنج تن پاک دا نام۔ اور ایہہ ہن ساڈا اندر آ گیا۔ ہن مین جیہڑی چیز آ، اوہ تہانوں دکھاؤن لگے آں۔ مین چیز، چینی وی لگ جاندی آ، پتھر وی لگ جاندے آ، ہر چیز۔ سب نوں زیادہ پیسہ لا کے چیز تیار کرنا کوئی ایسی گل نہیں۔ مینا کاری سب توں وڈی آ۔ دیکھو، ایہہ شیشہ وا نا، اینی کو زیادہ محنت دا کم آ، کیمرہ مین میرا دکھا سکے کہ ایہہ کڈی بریکی دا کم آ۔ اور ایہہ ماشاءاللہ ایہدے نال خوبصورتی نے انتہائی کر دتی آ۔ اور ایہہ اک ساڈے امام مسجد ایتھے آئے سی، اوہناں نے ایہدا یعنی کہ سنگ بنیاد رکھیا کہہ لو، یا اوہناں نے سٹارٹ لیا، پنڈ والیاں نوں کہیا اور سارے پنڈ والیاں نے رل کے تعاون کیتا اور اوہناں نے فیر ایہہ نا خوبصورتی دے وچ ہور اضافہ کرن واسطے ایہہ شیشے دا انتخاب کیتا اور ایہہ شیشہ لگایا۔ اور ایہہ دیکھو جگمگ، اسیں لائٹاں نہیں جلائیاں، جدوں ماشاءاللہ لائٹاں جگائیاں ہوندیاں وا تے جگمگ جگمگ ای ہوندا وا۔ اور ایہہ اللہ دا گھر تے ویسے خوبصورت ہوندا، ایہنے خوبصورتی نوں ہور چار چن لا دتے۔ ایہہ دیکھو ہن اوہ شیشے دی میناکاری دے وچ ای روضہ رسول دی تصویر بنائی اے۔ ایہہ شیشے دی میناکاری، ایہدے وچ ای اللہ دے ناں، ایہہ اک سرکار صلی اللہ علیہ وسلم دے ناں آ اور ادھرلے پاسے اللہ دے اسے طرح نام لکھے آ۔ ایہہ دیکھو، ایہہ سارے، ایہہ وچ آیت الکرسی لکھی اے، شیشے نال ای لکھی اے سائیڈاں تے۔ ایہہ دیکھو، ایتھوں شروع ہوندی اے اور ایہہ شیشے نال اس طرح لکھی اے، صدقے جائیے۔ ایہہ دیکھو، کیا ماشاءاللہ کمال ہوئی پئی۔ اندرلی سائیڈ ایہہ سارا اے ٹو زیڈ کم شیشے دا ای آ۔ خوبصورتی نوں ای چار چند لا دتے آ۔ اور ایہہ تسیں باہر وی دیکھو گے، ایہہ دیکھو، ایہہ مقصد کہ ایہہ دیکھو خانہ کعبہ شریف دی تصویر، اور ایہہ وی شیشے نال ای آ۔ مین چیز، ہر چیز ہو جاندی پیسے نال، مین چیز میناکاری۔ تسیں دیکھو کہ اک اک ٹکڑی، اک اک نوں کٹ کے اور اس طرح سجاوٹ کرنی۔ ایہہ دسنا پتہ کیوں ڈیا واں؟ اوہناں نے شروع کیتا، ایہہ دیکھ لو اج ہو گیا۔ اور مسجداں ماشاءاللہ ہے، لیکن بڑی خوبصورتی دی، سب توں بڑی خوبصورتی ایہدے وچ ہور ایہہ آ کہ سارا شیشے نال کم۔ جدوں اسیں لائٹاں چلائی دیاں، یقین کرو کہ چار چفیرے اس طرح لائٹاں ہوندیاں کہ کیا ای بات۔ تے دوستو، ایہہ دسن دا مقصد ایہہ کہ بندہ کتے چل جائے، جو مرضی بن جائے، جتھے مرضی، سکون اللہ دی ذات پاک دی عبادت کرے آں، اس گھر دے وچ آیا سکون آ۔ اور میں دوستاں واسطے میری اک پیغام آ کہ ایداں دیاں چیزاں دکھاؤن دا مقصد پتہ کی آ؟ اک لگن ہووے۔ ایہناں نوں اپنے گھر تے ہر کوئی سجاؤندا وا، ایہناں نوں سجاؤن دی اک لگن ہووے۔ ایہہ اج میں سپیشل اسے چیز تے ویڈیو، میں کہیا میرے پنڈ دی اک، سمجھ لو میرا پنڈ وی ماشاءاللہ بڑا خوبصورت، میرے پنڈ دی خوبصورتی ایہہ ہے کہ مسجد ساڈے پنڈ دے وچ اور بہت زیادہ خوبصورت آ۔ تے ایہہ تسیں سارا وزٹ تہانوں میں کروا دتا اور انشاءاللہ تعالیٰ چنگا لگا ہوئے گا۔ ایہہ دیکھو، تھلے تسیں دیکھو کہ قالین وچھائے آ، ایہدے تھلے فوم آ، فوم دے اتے قالین اے۔ بڑا مزیدار، یعنی کہ بہت سکون دہ چیز آ، عین سکون دے اتے کھلو کے جیہڑے نمازی نماز پڑھ سکدے آ۔ ایہہ ماشاءاللہ ایہہ وی اسے طرح ہی۔ اور ایہہ میں تہاڈا اپنا لالا وقار، مینوں تسیں اپنیاں دعاواں چ یاد رکھیو۔ اگر تہاڈے کول وی ایداں دیاں چنگیاں چنگیاں ویڈیو شیئر کریا کرو، ایہنوں دیکھنا، ایہدی زیارت کرنا وی ثواب آ۔ اور جیہڑا کوئی ایتھے دوست آوے ساڈے پنڈ چ، اور انشاءاللہ تعالیٰ مسجد تے ضرور آ کے دیکھے کہ کڈی پیاری خوبصورت ایہہ بنی اے۔ باقی مینوں نویں ویکھن والے چینل نوں سبسکرائب وی ضرور کرنا اور مینوں اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ السلام علیکم۔